والعاقبة للمتقين. الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما وليكم الله ورسوله والذين آمنوا الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم راكعون. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة اس طرح نہیں، باواز بلند درود و سلام ذرا پڑھو. الصلاۃ والسلام ادائے شاہ رسول ادائے مولا علی ادائے شاہ رسول ہے ادائے مولا. صرف میرے نال مولا علی کہنا ہے اندر باہر بہن والیاں نے. ادائے شاہ رسول ہے ادائے مولا علی ادائے شاہ رسول ہے ادائے عطائے شاہ رسول ہے عطائے محبت دے نال ذرا عطائے شاہ رسول ہے عطائے ادائے شاہ رسول ہے ہے
عطا شاہ رسول ہے عطا ماں اور علی کا توجہ ہے اور علی کا علی کا علی اور علی کا کام کی کرتوں کو تھام لینا اور گرائے جس کو مقدر اٹھائے نانا سنیو انج نہیں محبت نال درایا کیا دے گرائے جس کو مقدر اٹھائے اور علی کا جاگو جاگو ابتدائے سے سستی ہے تو انتہاج کی بنے گا توڑا ذکر تے ویکھو کیسا سیدھا چھیڑے ہیں اللہ دی قسم اٹھا کے کہنا علی ہے نہیں صرف سنیاں دے تے اپنے انو انج منی دے اور علی کا علی جس کو مقدر اٹھا پورے زور کے نال جڑا علی دا منن والا ہے صحابہ کہندے نے جدوں اساں عاشق تے منافق دی ونڈ کرنی ہوندی اسی علی دا ذکر کرنے ساں جڑا سڑ جاندا سی او منافق کہلاندا سی جڑا خوش ہو جاندا سی عاشق کہلاندا اور علی کا کام کی کرتا کو ہم لینا ہے گرائے جس کو مقدر اٹھائے مولا علی مولا علی مولا علی مولا علی مولا گرائے جس کو مقدر اٹھائے اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد کریم آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر پرن کر دی درود و سلام دا نذرانہ پیش کرن تو بعد
علامہ رفاقت سلطانی صاحب اندر تشریف لیں. کریم آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر گلہائے عقیدت پیش کرن تو بعد اور شیر خدا دی بارگاہ دے اندر نذرانہ عقیدت محبت و منقبت پیش کرن تو بعد حضرت ذی وقار رمضان المبارک اپنی برکتاں تے رحمتاں لٹاندا ہویا اور شاکان رسول انہوں سمیٹ دے ہویا اپنی منزل کی طرف روان دوان ہے. حضرات محترم آج 19 رمضان المبارک ہے کہ بھی ماشاء اللہ 19 رمضان المبارک ہے اور آج دے دن ہی مولا علی تے حملہ ہویا سی اور 21 رمضان المبارک نو آپ دا وصال ہویا سی. میری بڑی خوش بختی کہ میرے حضور قبلہ والد گرامی فضیلت الشیخ رحمت اللہ تعالی علیہ آپ دے بڑے ہی دیرانہ اور بڑے ہی مخلص دوست اور میرے سر دا تاج میری عزت و شان جناب محترم المقام عزت مآب واجب الاحترام جناب محمد نذیر کھوکھر صاحب میرے والد گرامی رحمت اللہ تعالی علیہ آپ دی جتنی خدمات جامع مسجد کوثر دے اندر جتنی دیر رہی ہیں نا صرف پوری زندگی اسے ہستی دے نال ہی تعلق رہا. جتنے معاملات سن جتنے بھی معاملات سن اسے شخصیت دے نال تعلق رہا اور میں بڑا فخر محسوس کر رہا ہوں کہ جس ہستی نے میرے والد گرامی رحمت اللہ تعالی علیہ دی پڑھائی دا عروج ویکھیا اور آپ دی شخصیت اور آپ دی پاکیزگی دا جنہاں نے نزدیک ہو کے جنہاں نے مشاہدہ کیتا وہ آج اس خادم دے سامنے بھی بیٹھ کے یہ دیکھ رہے ہیں کہ آج اس ہستی دی کیتی محنت کم آ گئی. حضرات اور میرے بڑے دیگر بزرگ بھی تشریف لے آئے بڑی دیر تو بعد اللہ انہوں نے سلامت رکھے. حضرات اور ڈاکٹر آصف صاحب جس طرح کہ میں اگے بھی عرض کرنا کہ میرے دادا جی حضور سے بڑے خاص مرید اور بڑی شفقتاں اور بڑیاں محبتاں اور بڑا فیض سمیٹیا میرے اس بھائی نے. اللہ کریم سب دا بیٹھنا اپنی بارگاہ کے اندر قبول و منظور فرمائے. کچھ میرے دوست میرے پرانے محلے تو بھی تشریف لے آئے میں انہوں نے بھی خوش آمدید کہنا میرے بچپن کے دوست بھی نے. حضرات محترم تو میں اپنی بات نو بلا تمہید شروع کرنا فرمایا انما ولیکم اللہ ورسولہ بے شک اللہ بھی تہاڈا ولی ہے. عقیدہ شروع ہے بے شک اللہ بھی تہاڈا ولی ہے تے اودا رسول بھی تہاڈا. لوگ کہندے نے ولی ہے ہی نہیں. اللہ فرماندا چلیو میں ولی ہاں. اللہ فرماندا میں ولی ہاں تے میرا رسول بھی تہاڈا. ہن مینوں ایک گل دسو لوگ کہندے نے کہ سنی نبی دا مقام خدا جتنا نبی خدا نہیں لیکن خدا نالو جدا نہیں. جی میں قرآن کو پیش کر دیا. اللہ فرماندا ہے کہ ان اللہ بالناس لرؤوف الرحیم. اللہ فرماندا ہے میں بھی رؤوف الرحیم ہاں. تے محبوب دی واری آئی تو فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. اللہ بھی رؤوف الرحیم نبی بھی رؤوف الرحیم ہوں نہ گل کر لیکن عقل دے آنے تینوں سمجھنے سے پھر آیا ہے وہ اپنی ذات ایک رؤوف الرحیم ہے. کملی والا وہ بھی عطا دے نال رؤوف الرحیم. پورے ذوق میں نال نعرہ تحقیق. حضرات تو میں بات عرض کر رہا پر میں اللہ بھی تہاڈا ولی ہے وہ رسول بھی تہاڈا ولی ہے. 2 راتاں دا میرا جگراتا بھی ہے پوریاں راتاں دا تے روزہ بھی ہے لیکن میں نہیں تھکیا. میرے منہ تسی گھٹ میں بلکہ کوئی دوست یہ نہیں کہہ سکتا کہ میں کدے تانوں اج تک کے آکھیا ہوے. میں 10 تقریراں کر کے بھی تہاڈے کول آیا تے میں تانوں یہ نہیں آکھیا کہ میں تھکیا کیونکہ میں پہلے سوچنا کہ میں کہن کی لگا کہ میں تھکیا کیڑی وجہ تو ذکر مصطفیٰ کر کے تھک گیا.
نہیں میں نہیں تھکیا، تسی تھکے ہو بزرگاں، میرے بزرگاں دا بیٹھنا ویسے باعث برکت ہے، جڑے نوجوان بیٹھے ہو نا اللہ تمہیں سلامت رکھے، جدا جدا روزہ ہے ذرا باواز بلند کہہ دو سبحان اللہ۔ فرمایا اللہ بھی تہاڈا ولی ہے، وہ رسول بھی تہاڈا ولی ہے، تے آمن الذین جڑے ایمان والے نے وہ بھی تہاڈے ولی نے۔ ولی دے کئی معنی نے، لیکن چونکہ موضوع نہیں توجہ دے نال، ولی دے کئی معنی نے۔ ولی دا معنی دوست بھی ہے، ولی دا معنی مددگار بھی ہے، ولی دا معنی قریب ہونا بھی ہے، ولی دا معنی سردار بھی ہے۔ ہن جے سردار لو تے اللہ فرماندا میں بھی تہاڈا سردار ہاں، میرا رسول بھی تہاڈا سردار ہے، ایمان والے بھی سردار نے۔ جے ولی دا معنی قریب ہونا لو تے اللہ فرماندا میں بھی تہاڈے قریب ہاں، میرا رسول بھی تہاڈے قریب ہے، ایمان والے بھی تہاڈے قریب نے۔ جے ولی دا معنی مددگار لو تے اللہ فرماندا میں بھی تہاڈا مددگار ہاں، میرا رسول بھی تہاڈا مددگار ہے، ایمان والے بھی تہاڈا مددگار، تہاڈے مددگار نے۔ تو اللہ تو سوا کو کر کوئی نہیں سکتا مدد۔ ہن میں پوچھنا چلیا تیری منیے کہ خدا دے فرمان دی منیے؟ اللہ فرماندا میں بھی مددگار ہوں، میرا رسول بھی مددگار ہے صلی اللہ علیہ وسلم، تے ایمان والے بھی۔ یا اللہ ایمان والیاں دی نشانی کی ہے؟ فرمایا یقیمون الصلاۃ، بے نمازی نہیں ہون گے، بے نمازی۔ ویؤتون الزکاۃ، فرمایا زکات ادا کرنے والے۔ یہ آیت نازل کدوں ہوئی؟ سیدنا حضرت علی المرتضی شیر خدا حاجت روا مشکل کشا جاگت بغیر جوید صاحب توجہ ذرا، آپ نماز پہ ادا کرن مسجد نبوی شریف دے اندر تے ایک مانگت مسجد نبوی شریف دے دروازے دے باہر کھلو کے تے آندا ہے کوئی اللہ دے نام دا دین والا۔ ترے جمعے ہو گئے نے سجا پاسا کمزور ہے، میں پچھلے جمعے بھی آکے سی کسی ڈاکٹر نے رابطہ کرو۔ حضرات توجہ فرماؤ تو میں بات عرض کر رہی ہوں، مانگت بول پہ آندا ہے کوئی اللہ دے نام دا دین والا، آندا یا اللہ ہے کوئی تیرے نام دا یا جس مانگت نو دین والا، اس فقیر نو دین والا کسے بھی نہ دیتا، کوئی بھی نہ آیا۔ او دی نظر مولا علی تے پئی کہ مسجد وچ آپ جناب والی نماز ادا فرمارن، مسجد کے اندر چلا گیا، اندر جا کے مولا علی دے نیڑے بیٹھ کے ایویں ہی بولی آیا ہے کوئی اللہ دے نام دا دین، کوئی اللہ دے نام دا دین والا۔ جناب والی مولا علی نماز پہ پڑھ دے تے مانگت کی آندا آندا مولا ویکھنا نہ پیا، میں تیرا واسطہ دے کے تیرے یار دی مسجد وچ بیٹھ کے تیرے یار دے بوئے تے کھلو کے میں منگنا وا پیا، مینوں کوئی بھی دین نہیں آیا۔ جدوں میں آکھیا مینوں کوئی بھی نہیں دین آیا تے مولا علی رکوع دی حالت وچ نے آپ نے پایا ہاتھ کر کے اگے کیتا، مولا علی نے ہاتھ اگے جناب والی کیتا، ہاتھ دے وچ انگوٹھی ہے، انہیں انگوٹھی لا لئی تے مقصد سی مولا علی بولے نہیں، مقصد سی او منگن والی اے میری انگوٹھی لا جاؤ، پر محمد دے دروازے تے کھلو کے تانے نام صلی اللہ علیہ وسلم۔ حضرات توجہ فرماؤ تو میں بات عرض کر رہی ہوں، مولا علی پاک کون علی دو روایتاں نے، ایک آندا علی دی ولادت کعبے وچ ہوئی، ایک آندے نے نہیں ہوئی۔ جیڑی گل تے علماء دا اختلاف ہوے او زحمت نہیں بلکہ رحمت بن جاندی ہے، جیڑی گل تے علماء دا اختلاف ہوے امت لئی میرے کریم نے فرمایا میرے علماء دا اختلاف میری امت لئی رحمت ہو جاوے گا۔ ہن اگر توجہ فرماؤ، اگر آکھیا جاوے کہ علی دی ولادت کعبے وچ ہوئی ہے تے دا مقصد یہ نہیں کہ مولا علی دی شان کعبے دی وجہ تو ہے، جے آکھو کہ علی دی ولادت کعبے وچ نہیں ہوئی تے دا مطلب یہ نہیں کہ علی دی شان کوئی نہیں، نا نا، علی دا اپنا بڑا مقام ہے، اس علی دے مقام نو میں کی
بیان کراں جنوں کملی والا اپنا ویر آکھدا جنوں میرا کریم اپنا ویر کہہ دوے کون علی جنہ دی ولادت جناب والی کعبۃ اللہ وچ ہوئی بیت اللہ دے اندر ہوئی کعبے کی ولادت ہے دردی مسجد شہادت ہے دردی نانا انج نہیں چپ رہن نال کچھ نہیں ملنا بولن دے نال نوجوانوں ثواب ملے گا کعبے کی ولادت ہے نانا ذرا اپنے وال ویکھو تے میرے وال بھی ویکھو میں کلا تسی جنابے والی سواں دے حساب نال بیٹھے ہوئے ہو ایک باری محبت دے نال پڑھیا جے کعبے کی ولادت مسجد شہادت ہے دردی فرمان ہے کملی والے دا ہے دید عبادت ہے دردی فرمان ہے کملی والے حضرات میں میرا شعر ہی نہیں پیا پڑھتا میں دلیل بھی پیش کرن لگا سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مولا علی نے آ جانا مولا علی نے آ جانا مولا علی نے آ جانا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے مولا علی دے چہرے وال ٹک ٹکی لا کے ویکھدیاں رہنا اکھاں کلار کے ویکھدیاں رہنا نہ یک دائیں کرنی نہ یک بائیں کرنی نہ اگا ویکھنا نہ پیچھا ویکھنا صرف مولا علی دے چہرے تے اکھ نو کھلاری رکھنا ایک دن ماں جدو صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے عرض کیتی دے بابلا میں عجیب منظر ویکھنیاں جدو مولا علی آ جاندے نے پھر تسی اپنی اکھ علی دے چہرے تے رکھ کے دائیں بائیں نہیں کر دے پیارے صدیق اکبر فرمان لگے عائشہ میں اپنے کریم کو سنیا ہے کہ علی دا تیرا دیکھنا عبادت ہے علی دا تیرا دیکھنا عبادت ہے نالے میں مصطفیٰ دا فرمان پورا کر دیا رہنا نالے اپنی آنکھیاں دی پیاس بجھانا پیار دے نال علی حضرات توجہ فرماؤ تو میں بات عرض کر رہی ہوں مولا علی پاک دی جڑے ویلے جنابے والی ولادت بعد سعادت ہوئی میرے کریم نو پتہ چلیا سرکار فرماندے نے میں اپنے چاچا جان دے مقام دے دروازے پہ آیا دروازے تے دستک دیتی دروازہ کھل گیا اندر جا کے میرے کریم اپنی چاچی جان نو فرمان لگے چاچی جان میں سنیا میرا ویر آیا ہے سنیا میرا ویر ہے میں چاہتا ہوں جناب مصطفیٰ دی چاچی کا مکان کے اندر نبی کا ویر آ گیا سنیا دا پیر نبی دا جناب والی ویر آ گیا سنیا دا بولو بولو جدا ہے او بولو باقی رہن دیو نبی دا ویر آ گیا سنیا دا پیر آ گیا میرے کریم نے چاچی جان نو مبارکباد دیتی مولا علی دی والدہ محترمہ فرمان لگیاں میں سونیا میں بڑی پریشان علی جدوں آیا اکھاں نہیں پیا کھول لا میرے کریم مسکرا گئے ہن جامعہ نظامیہ قمر الاسلام خان صاحب محمدیہ وچ بیٹھن والے ہو میرے کریم آقا دے دیوانے ہو پوچھو گے کہ کملی والا
مسکرایا کیوں؟ کیونکہ سرکار جان دے سن علی اکھاں کیوں نہیں پیا کھولدا، علی اڈیکدا پیا، علی اڈیکدا پیا کدا نبی آوے، کدا نبی آوے تے میں اکھاں کھولاں۔ مولا علی جڑے ویلے ان تکیا جے میرے والی یار وجود علی دا ہاتھ نبی دے، سنو سنو اج مولا علی دا ذکر پیر سیال دے نوکر دے کولوں محبت دے نال جناب والی ہن ہاتھ میرے کریم آقا دے وجود علی دا، ادھر میرے وال ذرا ویکھیا جے غور دے نال محبت دے نال بولیا جے جویں علی دا وجود نبی دے ہاتھاں دے نال لگا، علی دیاں اکھاں کھل گئیاں، اکھاں کھل گئیاں، نبی علی نو پکڑیا، مولا علی نے اکھاں کھولیاں، سرکار وال ویکھیاں ویکھیاں ویکھیاں، ایک ویلا گزر گیا، ایک دن سرکار نے مولا علی نو کول بٹھایا ہوا، فرمایا یار علی ایک گل بھی سمجھ نہیں آئی، جدو تسی پیدا ہوئے تانوں میں اٹھایا، پہلو تے تسی اکھاں نہیں سو کھول دے، جدو پھر کھول لیاں پھر مینوں ہی ویکھی آوندے سو، مینوں ہی ویکھی آوندے سو، عرض کیتی لجپالا اس واسطے پیا ویکھنا سا کہ کیویں مکھڑے تو اے نظراں ہٹاواں تے تیرے وچوں رب دسدا۔ نہ ہوں گل آ گئی جی خاصا لوگوں کی، ہوں عام بندہ یہ سنے گا نہیں، ہوں میں لگا جی قرآن شیر کا جنابے والی دعوی کیتا ہے، یہ میں قرآن نال دلیل دین لگا، یہ میں قرآن دے نال ہوں تسی آکھو گے کہ نبی دے چہرے وچوں خدا کیویں نظر آوندا ہے؟ اللہ نے فرمایا فاصبر لحکم ربک فانک باعیننا، مسئلہ غور دے نال سنیا جے، سبحان اللہ پاک تے کیا جے، پہلو گل غور نال سن لویا جے، اللہ نے فرمایا کملی والیا پریشان نہ ہو، تیرا رب تینوں صبر دا حکم دیندا ہے، فانک باعیننا، او یار اج بھی یار تے کوئی مسئلہ بن جائے اگوں یار چنگا ہوے او ہاتھ رکھ کے آکھے گا موڈے تے، او بیلیا پریشان نہ ہو، تو ساڈے دل وچ وسنا، تو ساڈی اکھاں وچ وسنا، اسی ہر ویلے تیرے نال ہاں۔ جدوں کملی والا پریشان ہویا ویکھیا ایدا باپ بھی کوئی نہیں، ویکھیا ایدی ماں بھی کوئی نہیں، ویکھیا ایدا کوئی بھی نہیں، نال ہی آواز آ گئی بددعا دے چہرے والیا فانک باعیننا، کملی والیا پریشان نہ ہو سونیا، پریشان نہ ہو، فانک باعیننا، سونیا تسی ساڈی قدرتی اکھ دے وچ وسدے ہو، فانک باعیننا، فانک باعیننا، فانک باعیننا، فانک باعیننا، کملی والیا تسی ساڈی قدرت دی اکھ دے، بولو بولو قدرتی اکھ دے جس وسدے ہو، ہن تواڈے وچوں یا کوئی بھی پوری دنیا تے ایسا بندہ ہے جڑا یہ دعویٰ کرے کہ قدرتی اکھ اوتھے ہے تے ایتھے کوئی نہیں، ایتھے ہے تے اوتھے کوئی نہیں، اوتھے ہے تے ایتھے کوئی نہیں، اگے ہے تے پیچھے کوئی نہیں، اوتے ہے تے تھلے کوئی نہیں، نا قدرتی اکھ ہر جگہ تے موجود ہے۔ میں لگا جے مسئلے نو پورا کرن، سنیا جے غور دے نال، فرمایا فانک باعیننا، سونیا بھائی نمبر اللہ نے فرمایا تسی ساڈیاں کملی والی اکھاں دے وچ وسدے ہو، توجہ کریا جے، ہن پتہ چل گیا جتھے قدرت دی اکھ ہے اوتھے مصطفیٰ دا مکھ ہے، جتھے مصطفیٰ دا مکھ ہے اوتھے قدرت دی اکھ ہے، جتھے قدرت دی اکھ ہے اوتھے مصطفیٰ دا مکھ ہے۔ پتہ چل گیا نہ خدا مصطفیٰ تو مکھ ہے، نہ مصطفیٰ خدا
ایمانداری دے نال سارے یا رسول اللہ آخیا جدرا واہ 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 زندہ ذرا توجہ فرماؤ. ہوں میں قرآن چو دلیل پیش کی تھی, ہوں تو میں شیر پڑھن کا مجاز حق رکھنا کہ کوئی نہ پڑھیا جی. ہوں میرے نال ذرا کیویں مکھڑے تو نظر تے تیرے وچوں نا یار میں تمہیں پھر سمجھا دینا یہ کون پیاندا ہے اکھ علی دیے مکھ مصطفیٰ دے پیار دے نال ذرا آکھو کیویں مکھڑے تو اے نظراں ہٹاواں تے تیرے وچوں رب دسدا او جی کردا میں تینوں ویکھی جاواں او جی کردا میں تینوں ویکھی جاواں تے تیرے وچوں. حضرات توجہ فرماؤ. پھر مولا علی دی عمر 6 سال دی ہوئی, میرے آقا اپنے بیڑے میں علی نو لے کے آ گئے. جب علی مصطفیٰ دے بیڑے میں نبی دی نماز نو ویکھیا, نبی دی تلاوت نو ویکھیا, نبی دی ہلاوت نو ویکھیا, نبی دی سخاوت نو ویکھیا, نبی دے کردار نو ویکھیا, نبی دی گفتار نو ویکھیا. علی نے نبی دی رفتار نو ویکھیا. انجے سمجھو علی نبی نو ویکھدا رہیا, نبی علی نو ویکھدا. انجے سمجھو علی نبی نو ویکھدا رہیا, پھر نبی علی نو ویکھدا رہیا. توجہ فرمایا جن ملے جناب والی. پھر ایک کو بھی وقت آیا, ایک دن سرکار نے فرمایا علی جی آقا فرمایا یار ذرا مکے والوں کی دعوت ہی نہ کری. تساں اگوں اینڈ کر چھڑے زبان ہلا کے ذرا کوئی یاد ڈٹ کے سبحان اللہ. سرکار نے فرمایا نہیں ذرا مکی والوں کی دعوت نہ کریے. لجپال جیویں آپ دا حکم فرمایا جا ذرا بوئے کھڑکا کے انہاں نوں کہہ دے اج آ جاؤ میرے کریم نے تہاڈی دعوت پکائی ہوئی ہے. آپ جی بول دے نہیں آ جاؤ اج میرے کریم نے تہاڈی دعوت پکائی ہوئی ہے. توجہ ذرا فرمانا. مولا علی رضی اللہ تعالی عنہ آپ نے جناب والی سارے نو دعوت دیتی, سارے آ گئے. میرے کریم نے جناب والی لنگر شریف دے پیسے علی نو دیتے. فرمایا علی لنگر لے کے آؤ. یار کیسا منظر ہوئے گا جدو علی بازاروں سودے لین گیا ہوئے گا, لنگر لین والا بھیجن والا نبی ہوئے تے جناب والی لین والا علی ہوئے. لنگر گیا پک, لوگ گئے آ, دعوتی جن بھی سن سارے ہی آ گئے. جڑے ویلے سارے ہی آ گئے میرے کریم نے فرمایا علی جاؤ بیٹھے آؤ. سارے ہی آ گئے جی آقا آ گئے. فرمایا جی سونے فرمایا لنگر پک گیا ہے جی کملی والیا پک گیا ہے. فرمایا پھر عرض کی آقا جی اجازت ہوئے تے علی ایک عرض کرنا چاہتا ہے. سرکار نے فرمایا بولو. عرض کی آقا کھان والے چوکھے آ گئے نے, لنگر تھوڑا ہے, کھان والے زیادہ نے. میرے کریم نے علی دیا باواں کو پھڑیا, پکڑ کے اپنے سینے دے نال لایا, سینے نال لا کے علی نو تھپکی دیتی. فرمایا علی کی بیان دیو. عرض کی آقا لنگر تھوڑے کھان والے زیادہ نے. سرکار نے فرمایا علی پکان والا علی ہوے, پکان والا محمد ہوے.
ڈٹ کے آخو نا توجہ ہے جناب والی مولا علی نے عرض کی تھی آقا لنگر فرمایا پکان والا علی ہوے ورتان والا نبی ہوے علامہ رباقت سلطانی صاحب میرے کریم نے جڑے ویلے لنگر کھوا دیتا سرکار باہر تشریف لے آئے فرمایا مکے والے مینوں جان دیو سارے کافر بیٹھے نے کباب نال بولے جی جاننے فرمایا میں کسے دی یار پکا چلدا رہن دے 2 منٹ ذرا مہربانی بار بار تسی ٹو چھڑ دو دروازے نال تسی ٹو لاندے تے بٹن بند ہو جاندے مہربانی ذرا حضرات توجہ فرماؤ تو میں بات عرض کر رہا میرے کریم نے فرمایا مینوں جان دیو انہاں کیا جی جاننے فرمایا میں کدے کسے دا حق ماریا ہوئے میرے وال میں کدے کسے دا حق ماریا ہوئے انہاں کیا جی نہیں فرمایا تساں امانتاں دتیاں انہاں کیا جی بالکل فرمایا میں خیانت کیتی ہوئے انہاں کیا جی نہیں فرمایا میرے کوئی عیب ویکھیا ہوئے انہاں کیا جی نہیں میرے کریم نے فرمایا میں کسے نال بد اخلاقی کیتی ہوئے انہاں کیا جی نہیں فرمایا میرے کردار کمزوری ویکھی ہوئے انہاں کیا جی نہیں فرمایا میری چال کوئی فرق ویکھیا ہوئے انہاں کیا جی نہیں فرمایا میرے بولن کوئی لٹک ویکھی ہوئے انہاں کیا جی نہیں سرکار نے فرمایا میری نظراں کوئی ہور معاملہ ویکھیا ہوئے انہاں کیا جی نہیں فرمایا میرے وجود تے کوئی عیب ویکھیا ہوئے انہاں کیا جی نہیں میرے کریم نے فرمایا جدوں میں ریا تواڈے ویکھا میرا بچپن بھی ناپاک نے سرکار نے فرمایا میرا بچپن وچ بھی ناپاکی کوئی نہیں میرے لڑکپن وچ بھی ناپاکی کوئی نہیں میرے کسے بھی زندگی دے حصے وچ ناپاکی کوئی نہیں انہاں کیا جی بالکل کوئی نہیں سرکار نے فرمایا سر آ جاؤ تسی جان دیو میں سچ بولنا انہاں کیا جی بالکل اسی جاننے ہاں تسی سچ بول دیو سرکار نے فرمایا پھر آ جاؤ انہاں بتاں نوں چھوڑ دیو آؤ وحدہ لا شریک خدا دی بارگاہ دے اندر جھک جاؤ میں اللہ دا رسول بن کے آ گیا میں دعا جہانا دا نبی تے رسول بن کے آ گیا جب اتنی بات ہوئی میرے کریم نے فرمایا ہے کوئی منن والا سجے ویکھیا کوئی نہ اٹھیا سامنے ویکھیا کوئی نہ اٹھیا بائیں ویکھیا کوئی نہ اٹھیا پیچھے ویکھیا کوئی نہیں آن والا ہن تکیا کے ذرا ایک بچپن جنابے والی بچپن ہے مجمع وچ ہستی بیٹھی ہوئی ہے کدے سجے ویکھدا کوئی نہیں پیا اٹھدا کدے کھبے ویکھدا کوئی نہیں پیا اٹھدا کدے اگے ویکھدا کوئی نہیں پیا اٹھدا او بچہ لٹ کے کھلو گیا مجمع نو پھلانگ دیا ہویا مصطفیٰ دے قدماں نو آ کے چومیا آقا دے ہتھاں نو آ کے چومیا عرض کیتی آقا کوئی منے یا نہ منے کوئی منے یا نہ منے پر اج علی تے منے ہی منے واہ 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 ہوں پھر ایک بندہ نعرہ مارو تو کھلی اجازت دینا بزرگاں کھڈ کے بزرگاں نہیں ویکھنا تو کھلی اجازت دینا کہ کری اس بندے نو کنوں تے پھڑو جڑا علی دا نعرہ نہیں مارنا مسجد علی دی آواز آنی چاہیے انج دے یا علی دا نعرہ مارو کہ اگلے بھول جان اپنے نعرے مارے حضرات تو میں بات عرض کر رہا جڑے ویلے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے میرے کریم دے مولا علی سرکار دے نیڑے ہوئے عرض کیتی آقا کوئی منے یا نہ منے پر علی تے بولو بولو علی تے منے ہی منے جناب والی آواز کٹ گئی عرض کی تھی آقا علی تے منے ہی منے علی تے
मन्ने ही मन्ने हजरात वक्त गुजरदा गया। फिर मौला अली दी सैयदा पाक दे नाल शादी हो गई। एक दिन सैयदा ने अपने मकान च बह के वेखिया कि इमाम हसन ते हुसैन नूं खाना नहीं लभ्या, घर विच एक भी रोटी दा आटा नहीं जिदे नाल एक भी रोटी पक सके। लेकिन अज दी औरत ते खांदी पींदी जनाबे वाली कुरलांदी है। अज दा बंदा ते जनाबे वाली चंगा भला हो के आंदा मैं मर गया, मेरे पल्ले कुछ नहीं रह गया, मेरे कोल कुछ नहीं रह गया। सैयदा फातिमा ने चरखा पकड़िया, ओदे ते सूत कटिया, सूत कट के मौला अली नूं फरमाया जाओ इनू बाजार च लै जाओ, इनू बेच के जेड़े पैसे लभदे ने ओदी खुराक लैके आओ। इमाम हसन ते हुसैन भुखे बैठे हुए ने, उन्हां नूं मैं कुछ भी नहीं खिलाया। मौला अली जनाबे वाली लैके बाजार च गए, आपने जाके सूत दुकान वाले नूं दिता, उन्हें रख के ते पैसे दे दिते। हुण मेरे वाल जरा वेखिया जे मौला अली जड़े वेले जनाबे वाली पैसे लैके पिछा परते, अगे बंदा खलोता होया आंदा है कोई अल्लाह दे नाम दा देण वाला, आंदा है कोई अल्लाह के नाम का देने वाला। मौला अली ने कुछ नहीं देखा, कुछ नहीं जनाबे वाली सुनिया, आपने हर शह कट के उन्होंने दे दी। अगे टुरे ते होर बंदा खलोता होया, आंदा अली चौक में ऊठनी की नुकेल फड़ के खलोता होया, आंदा अली ऊठनी लैनी ने, पर मैं यार मेरे को पैसे ही कोई नहीं। उन्हें आख्या ऊठनी ला जाओ ते साडे होणगे सानू लभ जाओ, साडे होणगे ते सानू लभ जाणगे। मौला अली ने जनाबे वाली अपनी उठनी नूं पकड़िया, उठनी नूं पकड़ के मौला अली जा रहे ने, अगे एक होर बंदा मिल गया, अली अली जरा खलो जावे जे, मौला अली जरा खलो जावे जे। आपने फरमाया हाँ भाई की आना है, आंदा अली जरा मेरी गल सुनिया जे। फरमाया की आना है, आंदा जेड़ी उठनी लई आउंदे हो ए उठनी बेचनी जे। आपने फरमाया हाँ बेचनी है। मौला अली पाक ने उठनी दे दी, उठनी दे के पैसे लै के मौला अली मकान वाल आए, मकान का दरवाजा खोलिया, अगे देखा ते आमीना दा लाल बैठा होया, मेरे तो तुहाडे करीम आका बैठे हुए ने, सरकार तशरीफ फरमा ने। मेरे आका ने वेखिया अली आए ने, अली ने वेखिया नबी आए ने, मौला अली दौड़ के मुस्तफा दे पैरां नूं हाथ लाया, हत्थां नूं चुमिया, सरकार ने दुआ बावां तो फड़ के अली नूं सीने नाल लाया, सीने नाल लाई रखिया, लाई रखिया। मेरा करीम थपकियां पिया देंदा है, अली दी कंध ते थपकियां पिया देंदा है, नाले मुस्कुराई जा रहे। सरकार ने अली दा चेहरा इंज करके अपने सामने कीता ते अली नबी नूं पे वेख दे, नबी अली नूं पे वेख दे, नबी मुस्कुराई जा रहे। अली जनाबे वाली कदे नजरां झुकांदे ने, कदे नजरां उठांदे ने, अली मुस्तफा नूं वेख रहे। बोलदे आ मेरे करीम ने फरमाया अली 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 दी आका फरमाया वो बाजार वाली गल तुसां दसनी है कि मैं दसां? पूरा जोर में हज़रात तवज्जो फरमाओ, बड़ी मेहरबानी मैं 2-4 मिनट अपनी बात नूं समेटना चाहना। अल्लाह तुहाडे ज़ौक़ नूं सलामत रखे, जरा नारियां दा वक्फा रखिया जे। मौला अली रज़ी अल्लाह तआला अन्हु सरकार ने फरमाया अली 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 जी सोनिया, फरमाया ओ बाजार वाली गल मैं दसां कि तुसीं दसोगे। हुण अली दा कीता वेखिया जे, साईदा ते सी अली कहंदे कमली वालिया बाजार मैं गया वां, तुसीं ते नाल गए कोई नहीं, तुहानूं की पता होए ना मौला अली ने अर्ज़ कीती आका आप ही बयान फरमा दियो। मेरे आका ने फरमा क्यों अर्ज़ कीती लजपाला, वो तेरी हस्ती बाजार को जानती है, सबों कुछ जानती। सरकार ने फरमाया ली जदों तुसी दुकान वाले नूं सूत दे के ते पैसे लैके पिछा तुरे, वेख मेरे मुस्तफा के सामने कायनात का निजाम किवें चलदा ही पिया। मेरे मुस्तफा ने शुरू तो गल दोहराई, फरमाया ली जदों तुसी दुकान तो थले उतरे अगे मंगत खलोता होया सी, जी आका खलोता होया सी, फरमाया वो भी फरिश्ता सी,
فرمایا جڑا اونٹنی لے کے اگے آ گیا جی آقا فرمایا وہ بھی فرشتہ ہے تے جڑا اونٹنی لین آ گیا وہ بھی فرشتہ ہے سرکار نے فرمایا علی پتہ ہی اونٹنی کیڑی ہے آقا کیڑی اونٹنی ہے فرمایا قیامت دے دیاڑے جدوں آواز پوے گی سارے اپنی نظراں چکا لو محمد کی بیٹی فاطمہ پل فرات تو گزرن لگی ہے علی اے اونٹنی ہے جب اونٹنی دا فاطمہ قیامت دے دیاڑے جا کے پل فرات تو گزرے گی علی تیری سخاوت پھل کہ اللہ نے اوہی اٹھنی تینو دنیا تے دکھا دتی ہوئی ہے اللہ اللہ میں مرید ہاں علی دا میرا پیشوا علی یہ میں مرید ہاں نانا میرے نال رلیا جے میرے نال علی دی عظمت دی قسم اور واسطہ دے کے کہنا سارے پڑھیا جے بزرگاں نو کڈ کے پیا نا محبت نال جڑا مندا ہے کہ علی میرا پیر ہے وہ پیار دے نال ڈرایا کہ جے میں مرید ہاں میرا پیشوا علی یہ میں مرید ہاں نانا جی آواز نہیں آئی میں دیکھ رہا کہ باہر بہن والے تے کھلون والوں بڑے سارے بندیاں نہیں پڑھیا وہ جڑا علی دا ٹھڈوں منن والا ہے پورے زور دے نال آکھیا جے میں مرید ہاں میرے پیر دا مرید میرے پیر دا دنیا ہر ولی میں مرید ہاں علی ایک باری پورے زور نہ لاکھو پھر آخری گل سناواں تے بات ختم محبت دے نال میں مرید ہاں آواز نہیں آئی جدو آواز آئے گی ادو چھٹاں گا میں مرید ہاں علی دا علی دا علی دا علی دا علی دا میں مرید ہاں علی دا میرا پیشوا علی یہ میں مرید ہاں علی دا میرا پیشوا علی یہ میں مرید ہاں علی دا میرا پیشوا حضرات محترم جناب والی خیبر دا ٹائم آ گیا خیبر دا قلعہ پتہ نہیں پیا ہوندا بخاری شریف دی حدیث دے جڑے لوگاں نو بخاری دا بخار چڑھیا میں پوچھنا جدوں یہ حدیث آندی ہے ادو دماغ کتنے جاندا ہے تے نظر کتنے جاندی ہے خیبر دا قلعہ پتہ نہیں ہو رہا بخاری دی حدیث پاک سرکار نے فرمایا سیابا میں سویرے چنڈا اونوں دیاں گا تو آنا نبی نو علم غیب نہیں سنی جڑا نبی دے علم غیب دا منن والا ہوئے گا ڈٹ کے بولے گا سرکار نے فرمایا میں سویرے چنڈا اونوں دیاں گا جڑا خیبر دا قلعہ فتح کر کے آوے خیبر دا قلعہ فتح کر کے آوے گا صحابہ کہندے نے ساری رات تولیاں چک چک دعاواں منگدیاں لنگ گئی سویرے ٹنڈا سانو مل جائے سویرے دن چڑھیا تے نال ہی آواز آ گئی مولا علی کتھے نے علی کتھے نے کملی والیاں انہاں دی اکھاں خراب نے فرمایا میں طبیب بیٹھا مریض لے کے آیا میں اسے بیٹھا مریض سے لے گیا علی آگین کر کے اکھاں سے ہاتھ رکھیا سرکار نے فرمایا لکھی یا رسول اللہ جی میری اکھاں بڑیاں خراب نے ادھر ادھر میرے وال ویکھیا ذرا
سرکار نے ان کر کے لوابے دہن ہوں چاہیے تو اسی مولا علی آدھے لجپالا یہ کی کر دے بلا کدی لواب نال بھی اکھاں ٹھیک ہوئی پر علی در پاک سلطانی دا عقیدہ ویکھیا جے میرے مصطفیٰ نے اجے لوابے دہن کڈے آئیے علی نے اکھاں اگاں کر دتیاں سرکار نے علی دی اکھاں تے لوابے دہن لایا علی دی اکھاں تے لوابے دہن لایا علی کہندے نا اللہ دی عزت و جلال دی قسم مرتے تب تک میری اکھاں وچ ٹھنڈک کی رہی ہے سرکار نے فرمایا لے علی چنڈا چنڈا علی چنڈا لے لو ہاں جی ادھر علی نو چنڈا پہ ملتا تو میرے چندے دا ٹائم ہو گیا تسی یہ بھی تیاری کر لو مہربانی فرمایا لو علی چنڈا لے لو کئی بندے ہلن لگے دے وچوں ہاں جی اگے سواد بڑا پیا ہوندا سی ہن غصہ بڑا پیا ہوندا سبحان اللہ سرکار نے فرمایا لو علی چنڈا لے لو علی نے چنڈا لے لیا تو سب تو اگے گھوڑا دوڑائی جان دوڑائی جان دوڑائی جان مگروں سنگیاں آواز ماری علی کی ہو گیا ڈر نہیں جی آتا پر میں کدے کولوں آ کے موت آ جائے گی پر میں موت کوئی ڈرن والی شاید نہیں پر میں موت کوئی ڈرن والی شاید نہیں نہ پوچھا علی کیوں آ کے موت محبوب تے محب تے درمیان پردے اٹھ جان دا اور میں کوئی ڈر جاندا اس کے کوئی ڈران والی شاید نہیں نا کسی نے پوچھا علی دشمن پورے آبو تاب نال کھلوتا ہویا تلواراں تے پرچے تے تیر لے کے کھلوتے ہوئے نے دیگر جنگی ساز و سامان لے کے کھلوتے ہوئے نے تسی دوڑ دے جا رہے ہو پر میں پرائے ہو جو مینوں کچھ نہیں ہو سکدا پرائے ہو جو مینوں کچھ نہیں ہو سکدا علی اونچی اونچی دعویٰ کری آوے مینوں کچھ نہیں ہو سکدا پوچھا علی کدھروں تیر آ جائے فرمایا آ ہی نہیں سکدا پوچھا علی کدھروں تلوار آ جائے فرمایا آ ہی نہیں سکدی پوچھا علی کدھروں پرچھایا آ جائے فرمایا آ ہی نہیں سکدا پوچھا علی ایڈا دعویٰ کادا پیا کر دے ہو فرمایا ٹرن لگیا نبی نے فرمایا سی علی میں تینوں جھنڈا پیا دینا تے تو فتح کر کے آویں گا زیادہ مینوں اے دسو او جس فتح کرنا ہے ہوے او دے نیڑے تلوار تے پرچھے لے آ کے کرنا جن فتح کرنا ہے ہوے او دے نیڑے پھر مولا علی نے جناب والی بڑیاں تدبیراں لائیاں کہ دشمن دی فوج قلعے دے وچوں باہر آ جائے لیکن کوئی نہ آئی ہن علی دے منن والیاں دے بولن دا ٹائم آ گیا کوئی فوج باہر نہ آئی مولا علی نے ویکھیا کافر دے قلعے دا دروازہ بند کر کے کافر اندر وڑ گئے نے آپ نے فرمایا دروازہ کھول جاؤ بندے دے پترا ہرا کے لڑائی کرنی جے کر لو اینڈ لوگ چھپ کے بہن کا کم کوئی نہیں کوئی بھی باہر نہ آیا پھر حاجت روا جوش آ گیا مشکل کسا جیسو جوش آ گیا شیر خدا شیر خدا شیر خدا جوش آ گیا مولا علی نے جھنڈا پھڑیا کافر دے قلعے دے دروازے نو علی نے کر کے ہاتھ پار کے ہلایا قلعے دیا دیواراں ہل گئیاں قلعے دیا دیواراں ہل گئیاں علی نے دروازہ قلعے دا پٹ لیا علی نے کلے شیر خدا نے دروازہ جناب والی قلعے دا پٹ لیا پٹ کے مولا علی نے انج سٹیا 40 گز تک دروازہ رڑتا گیا اج بھی شاہی قلعے دا دروازہ دیکھ لو بادشاہی مسجد دا دروازہ دیکھ لو اتنا بڑا دروازہ ہے کہ 10 بندے رل کے انہوں کھول دیتے بند کر دینے لیکن اس تو پہلو اس تو بھی بڑے دروازے سن پھر شیر خدا نے جدوں اکھاڑ کے سٹیا توجہ کریا جے جدوں اس دروازے نو جنگ تو بعد چکن دا ٹائم آیا تے 40 بندیاں رل کے انہوں چکیا حضرات جی انشاءاللہ جمعۃ الوداع سے اگلا جمعہ جمعۃ الوداع افواج پاکستان نے جڑا آپریشن وزیرستان یا قبائلی علاقوں کے اندر ضرب عضب جڑا شروع کیتا ہے پاکستان دی فوج دے نال اظہار یکجہتی واسطے اور مسلمان
تیری زیارت کیوں سو گئی کہ جدو کھانا کھاندیاں بچیاں دے اتنے بمباری اسرائیلیاں نے فلسطین دے اندر کی تھی، 2 مہینے دے بچیاں دیاں لتاں وکھریاں تے تڑ وکھرے، پھل ورگے چہرے مرجا گئے، مسلمان ستا ہے وہ ساڈیاں ماواں بھیناں دیاں اتنے عزتاں پمال پئیاں ہوندیاں، تو میں اگے بھی آنا نا ہور کچھ نہیں تے کم از کم اپنی آواز دے نال تے اس برائی نو برائی کہہ چھڑیے۔ انشاءاللہ جمعۃ الوداع دے موقع تے جمعے دی نماز تو فوراً بعد باہر روڈ تے احتجاجی ریلی ہوے گی، باہر سڑک دے اوپر کدھرے نہیں جانا، باہر سڑک دے اوپر احتجاجی ریلی ہوے گی چند منٹاں واسطے۔ تو میں دوستاں دی خدمت وچ بڑے ادب دے نال اظہار کراں گا کہ افواج پاکستان دے نال اظہار یکجہتی کردیاں ہویاں، شہیداں دے خون دے نال وفاداری برتدیاں ہویاں اور فلسطینی اپنے بھائیاں دے ظلم و ستم دے اسرائیلی بربریت دے خلاف آواز بلند کردیاں ہویاں اگلے جمعے ہر دوست بڑی مہربانی، میں اکثر ویکھیا تسی جمعہ پڑھدے ہیں ریلی دا تانوں کبو تو تسی نکل جاندے، انشاءاللہ اگلا جمعہ جلدی ختم کرنے کی کوشش کریں گے۔ اور پھر باہر گہرا زخم آیا، خون اتنا بہ گیا، ساتھیاں نے انہوں لائن نو قاتل نو گرفتار کر کے تے مولا علی کو پیش کیتا تے آپ نے فرمایا بیٹا حسن حسین جی ابا جان، فرمایا ساڈے دوست واسطے بستر تے نرم جیا لاؤ، منیے اسی علی دا تے کردار ساڈے علی دے دشمناں والے ہون، مسلمان حیا کر علی تے اپنی جان لین والے نو بھی بخش دے تے پیار پیا کردا، فرمایا دے واسطے شربت لیاؤ، شربت لیاندا ہوندا میں کوئی نہیں پینا، آپ نے فرمایا پی لے، 2 باری آکھیا میں نہیں پینا، فرمایا لینا تیری مرضی ہے، جے تو پی لیندا نا تے اللہ دی قسم رو دے اشر تیرے کول علی دا کیتا وار بھی نہیں سی پوچھیا جانا، علی نو جڑا قتل کیتا سی او تیرے کول پوچھیا نہیں سی جانا جے تو پی لیندا۔ تو مصطفیٰ کریم دے تربیت یافتہ لوکاں نے تے اپنے دشمناں نو انج معافی دتی ہے، دعا ہے کہ اللہ کریم سانو بھی مولا علی دی سیرت تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ بھائی 2-4 منٹاں دے اندر بڑی مہربانی